کہ کچھ سوچ تے صحیح ہو کملیا شخصا تیری جاگلی کی بنیادے ایڈا بات عظیم تے مان نہ کر نترانا نو شوق سوادے تے نشا عارضی ہے دنیا داری دا ہوندی پئیے ختم میادے پر درود عرفان محمد تیرا اللہ بھی ذات یاد اس بات میرے سارے محترم نشیر کہ جڑے بیلی ہوندن بختان قبلہ کہ جڑے بیلی ہوندن بختان دے اوکھے وقت نال نہیں ہوندے کان رات کجین دین بے نسلے کبھی نعمت حلال نہیں ہوندے آجی منشا جاؤ صاحب محترم برانا بہت شکریہ جی تے ان واسطے آپ چانے آدھے کبھی غلط خیال نہیں ہوندے اور جڑے پڑھن کہندے ٹکڑے آتے بندے اولا دے پار نہیں ہوندے بہت شکریہ جی کہ تیرے ذہن چاندے رکھیاں دا مینو دس کیوں شہر آبادے مینو ایک کے موقع پر پال لینا ہے میری سنگا نو فریادے تے مجبور نو روز روامن دی نوی کارنائی رسم مجادے تیری ذات سوا عرفان دے نامے کیڑی جاگتے اور زیادہ بہت شکریہ کہ ہاتھ ہولا رکھا سا کمڑے آتے سانو بیل دی نیک صلاح داستیا وہ ساڑھے نال جناب دی نہیں نبدی کائیں کیتے نہیں وکرے راہ داستیا تے ساڑھے شکوے کرنا جا جاتے کیڑی ہوئیے دیر خطا داستیا وہ کیڑا جرم غریب عرفان کو ہویا ہے کیوں دینا دیر سزا داستیا جناب محترم حاجی منشا جرولا